محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ رویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة
وَكُلُّ ضَلَالَةٍ فِي النَّارِ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما اللهم رب زدني علما اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ صدق اللہ العظیم۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا، حمداں ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے۔ بے شمار لا تعداد درود و سلام آقائے دو جہاں سرور کائنات امام الانبیاء خطیب الانبیاء آمینہ دے لال پیغمبر بے مثال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے حضرات، محرم الحرام دا اسلامی لحاظ نال سال دا پہلا مہینہ ہوندا ہے۔ اے مہینہ دی ابتدا دے اندر یکم محرم نو سن 24 ہجری اندر سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ شہید ہوئے نے۔ سن 35 ہجری اندر محرم تو پہلا مہینہ ذوالحج دا 18 ذوالحج جمعے دا دن 44 لاکھ مربع میل دے حکمران داماد پیغمبر امیر المومنین سیدنا عثمان بن عفان سبق رضی اللہ تعالی عنہ دی شہادت دا دن۔ محرم الحرام سن 61 ہجری اندر 10 محرم دی 10 تاریخ 10 نو ایک بہت بڑا سانحہ بہت بڑا ایک واقعہ رونما ہویا ہے، جنہوں سانحہ کربلا کیا جاندہ ہے، واقعہ کرب و بلا کیا جاندہ ہے۔ شہادت نواسہ رسول سیدنا امام حسین بن علی رضی اللہ تعالی عنہما، سیدنا علی المرتضیٰ دے لخت جگر امام حسین رضی اللہ تعالی عنہ نو سن 61 ہجری محرم دی 10 ساتھیاں سمیت فرات دے کنارے
کربلا دے میدان اندر بڑی بے دردی دے نال شہید کر دیتا گیا۔ حضرات ان دنوں دے اندر اکثر شہادتاں دا تذکرہ شان صحابہ و عظمت اہل بیت، شان حسنین کریمین رضی اللہ تعالی عنہما، تو تاریخی اسلامی نقطہ نظر نال موقع دی مناسبت نال میری ڈیوٹی لگائی گئی ہے۔ آج دے جمعے اندر ساڑھے شیخ استاد محترم مفتی اعظم مفتی جماعت قائد ضلع شیخ مولانا مفتی کفایت اللہ شاکر صاحب حافظہ اللہ تعالی حکمن فرمایا ہے کہ شان حسن و حسین رضی اللہ تعالی عنہما اور واقعہ کربلا شہادت حسین رضی اللہ تعالی عنہ دے حوالے نال آج دی معروضات ہونی چاہیے۔ توجہ میری طرف رہے، انشاءاللہ میں کوشش کروں گا ایسے حوالے نال تھوڑے ٹائم اندر زیادہ تو زیادہ باتاں، جمعہ دا ٹائم تو انہوں پتہ بڑا مختصر اور محدود ہوندا ہے، کوشش کروں گا کہ مختصر ٹائم اندر زیادہ تو زیادہ باتاں تہاڈیاں جھولیاں دی زینت بناواں۔ اللہ کرے رب العالمین صحابہ و اہل بیت دی سچی محبت اور عقیدت نصیب فرمائے، آمین پھر کہو۔ حضرات جمعہ ادا کرنے واسطے آئے ہو، صحیح مسلم دی روایت ہے، امام کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ جمعے والے دن دھوتے کپڑے اچھے کپڑے پہن کے خوشبو لگا کے حضرات مسجد اندر جمعہ پڑھن واسطے ہوندا ہے، خطبہ شروع ہو گیا ہے تے 2 رکعتاں پڑھ کے بیٹھ جائے، خطبہ تو پہلے اگر آیا جو چاہے، جب تک خطیب خطبے تو فارغ نہیں ہو لیندا خاموشی نال خطبہ سندا ہے، پھر نماز ادا کر کے واپس جاندا ہے۔ مرشد پاک فرماندے نے اللہ پاک اس بندے دے 10 دنوں دے گناہاں نو معاف فرما دیندے نے۔ دوسری گزارش، استقبلنا بوجوہنا علی ممبر، جدو خطیب ممبر تے ہوئے نبی پاک علیہ السلام نے فرمایا عوام نو چاہیے ہے کہ نظرہ چوک کے خطیب نو ویکھے آندہ کی ہے، بیان کی کرد ہے، چہریاں نو چوک کے ممبر دی طرف توجہ نہ بات سنی جائے۔ تیسری گزارش، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے دونوں گوڑے دونوں گھٹنے پکڑ کے مسجد اندر خطبے دے دوران گوڑے پھڑ کے بین تو رب دے حبیب نے منع فرمایا ہے، ذرا سدھے پدرے ہو کے بہو، گوڑے گٹے چھڑ کے بہو۔ چوتھی گزارش، کماسل الحمال یحمل اسفارا، آپس دی گفتگو، آپس دے اندر بول چال، ملاقات، جبھیاں جمعے دے دوران پانا، مسافہ کرنا، حضرات اجر و ثواب ضائع ہو جاندہ ہے۔ جمعے دے بعد جبھیاں پا لیا جے، پاون ڈبل پا لیا جے۔ ہن ذرا میری طرف دیکھو، اگر خطبے دے دوران آپس اندر گفتگو کرو گے، مسجد دے تنکاں نال کھیلو گے، یا آپس اندر بول چال، یا 2 جڑے گلاں کردے پہنے تیسرا انہاں نو روکے گا، انہاں نال شمار ہو جائے گا۔ وہ اینجیے جویں کماسل الحمار یحمل اسفارا، گدے دے اتے کتاباں لدیاں ہون، نبی پاک علیہ السلام نے فرمایا وزن لدیا ہوئے، اس وزن دا انہوں کوئی فائدہ نہیں سوائے مشقت اور تکلیف دے۔ جڑے 2 آپس اندر گفتگو بحث کر رہے ہیں جمعے دے دوران، یا تیجا انہوں نے روک دا ہے، حضرات انہوں دی مثال نبی پاک علیہ السلام نے دیتی، جویں آئے اوویں واپس چلے جان گے، انہوں دے پلے بھی ککھ نہیں پینا تے اجر تو بھی مرحوم ہو جان گے۔ میں دعا کرنا اللہ پاک تہاڈا ایک ایک منٹ بہن اپنی بارگاہ دے اندر قبول فرمائے، رب راضی ہو جائے، آمین اچھی کہو، اللہ پاک راضی ہو جائے، دکھ تکلیفاں پریشانیاں مصیبتاں اللہ پاک دور فرمائے۔ حضرات شہادت دا تذکرہ کرنا چاہنا، دیکھو نا بڑی خوش قسمتی کوئی بندہ کلم نہ لکھ کے رب دی توحید دی گواہی دیندا ہے، ان دے مقدر دے کیا کہنے، جیڑا گردن کٹا کے خون دا نذرانہ پیش کر کے رب دی توحید دی گواہی دیندا، سبحان اللہ۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، صحیح البخاری، آقا فرماندے نے جڑے لوگ رب دے راہ اندر شہید کر دیتے جاندے نے، شہید زندہ نے
رب دے ہاں انہاں دی زندگی دا میں تو شعور رکھ سکدے نہیں، اے رب دے ہاں زندہ نے۔ آقا فرماندے نے شہداء نو اللہ پاک سبز پرندیاں دی شکل روح دے اندر جنت دے باغاں دے اندر چھوڑ دیندا ہے، سارا دن چردے چگدے سیراں کردے نے، شام دا ٹائم ہو جاندا ہے، اے شہداء دیاں عظیم روحاں رات نو عرش دے سائے دے نیچے سونے دیاں کندیلاں بنیاں نے، ان کندیلاں تے بیٹھ کے اے عظیم روحاں آرام کرنا شروع کر دیندی۔ حضرات شہید بندہ جدو گلا کٹدا ہے، خون دا قطرہ زمین تے بعد وچ ڈگدا ہے، رب زندگی دے سارے گناہ پہلے ہی معاف کر دیندا۔ سبحان اللہ۔ اور صورتاں دو نے، جدو بندہ میدان اندر نکلدا نا تو حضرات لڑدا لڑدا یا تے غازی بن کے واپس آ جاندا ہے، اللہ پاک عزت دے دیندا ہے، کامیابی دے دیندا ہے، یا پھر اوتے شہید ہو جاندا ہے۔ قرآن آندا ہے غازی بنے تد بھی کامیاب ہے، اگر شہید ہو جائے تد بھی۔ قرآن کہہ رہے ہے، فرمایا فَيُقْتَلْ او یغلب فَسَوْفَ نُعْتِیہِ اجرا عظیما۔ فَيُقْتَلْ شہید کر دیتا جائے، قتل کر دیتا جائے، او یغلب یا غالب آ جائے، غازی بن کے واپس آ جائے، فَسَوْفَ نُعْتِیہِ اجرا عظیما۔ دونوں صورتاں دے اندر ہی کامیابی ہے۔ خدا دی قسم اے ایمان والے مومن دی مسلمان دی شان ہے، شہید ہوئے تد بھی جنتاں دا وارث، غازی بنے تد بھی۔ فَسَوْفَ نُعْتِیہِ اجرا عظیما۔ قرآن دا دوسرا مقام نوٹ فرماؤ، اللہ ذوالجلال فرما رہے ہیں، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان کرو، اللہ پاک نے تجارت کی تھی، سودا کیتا ایمان والے آندے نال۔ قرآن آندہ ان اللہ اشترى من المؤمنین، کہو سبحان اللہ۔ ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون وعدا علیہ حقا فی التوراۃ والانجیل والقرآن ومن اوفى بعهده من الله فاستبشروا ببيعكم الذي بايعتم به وذلك هو الفوز العظيم۔ اللہ ذوالجلال فرما رہے نے لوگوں، مولا نے سودا کیتا ہے ایمان والے نال۔ ایمان والے ہو، اپنی جان بھی او جڑی رب نے دیتی، تے اپنا مال بھی او جڑا رب نے دیتا ہے۔ جان تے مال دونوں چیزاں رب ذوالجلال دے راہ دے اندر لٹا دے ہو، بدلے اندر ملے گا کی؟ فرمایا بے ان لہم الجنہ، اور مال تے جان دے دیو، بدلے اندر اللہ پاک جنتان دا وارث بنا دے گا۔ اور مولا آگے کی فرماندے نے جان جڑا بندہ رب دے راہ دا لڑدا کٹ جاندا ہے، مال لے کے نکلدا ہے، مال بھی رب دے راہ اندر لٹا دیندا ہے، جان بھی رب دے راہ دے اندر لٹا دیندا ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے وعدن علیہ حقا، اے جڑا وعدہ کیتا رب نے، رب دا وعدہ حق تے
سچ ہے وعدہ کر کے رب اپنے وعدے دے خلاف ورزی نہیں کردا اے وعدہ اللہ پاک نے تورات انجیل اندر بھی کیتا ہے پھر تورات والانجیل والقرآن اے وعدہ تورات اندر بھی فرمایا ہے اے وعدہ انجیل اندر بھی فرمایا ہے تے اللہ پاک نے قرآن اندر بھی وعدہ کیتا ہے وَمَنْ أَوْفَى بِعَهْدِهِ مِنَ اللَّهِ فَاسْتَبْشِرُوا بِبَيْعِكُمُ الَّذِي بَايَعْتُمْ بِهِ وَذَلِكَ هُوَ الْفَوْزُ الْعَظِيمُ انشاءاللہ سپیکر پا ہمیں مٹھا ہے میں کوشش کرانگا میں آستہ آستہ آواز کھولنا تساں توجہ میری طرف رکھو پریشان ہونا بولو پریشان ہونا رب تواڈی حاضری قبول فرما حضرات قرآن آندہ ہے جڑے رب دے راہ اندر کٹ جاندے نے شہید کر دیتے جاندے نے کامیاب نے انہاں دا ٹھکانہ جنت قرآن دا ایک اور مقام سنو فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ اور لوگو جڑے بندے رب دے راند لڑ دے شہید کر دیتے جاندے نے کٹ دیتے جاندے نے انہاں نو مردہ نہ آکھو اور رب دے ہاں زندہ نے انہاں دی زندگی دا تساں شعور نہیں رکھ دے کتے فرمایا اندہ ربہم یرزقون اور رب دے ہاں رزق پارے ہندے نے شہید دی زندگی کینج دیئے میں تو جان دے بولو اے تیرا بھی جان دے اللہ فرمان دینے تساں شعور عقل نہیں رکھ دے اے اونا دی زندگی انوکھی زندگی ہے حضرات شہداء دا تذکرہ قرآن بار بار کئی مقام تے فرما رہے ہیں میں شہداء بدر دا تذکرہ کراں شہداء احد دا تذکرہ کراں مکہ دے شہداء دا تذکرہ کراں حضرات خندق والے شہداء دا تذکرہ کراں کن کن شہیدان دا تذکرہ کراں میں شہداء مدینہ دا تذکرہ کراں میں مسجد نبی دے شہید دا تذکرہ کراں مسجد نبی دے مسلح تے شہید ہون والے فاروق اعظم دا تذکرہ کراں یا 40 دن پانی بند کر کے گھر دے اندر جنوں بیوی بچیاں دے سامنے بے دردی نہ شہید کر دیتا گیا ہے ان دی شہادت دا تذکرہ کراں میرے ذمہ ڈیوٹی ہے میں شہداء کربلا دا تذکرہ کرنا چاہنا حضرات کرب و بلا دا میدان ہے ایک کرب تے دوجی بلا لفظ دو نے کرب دا معنی ہندہ ہے تکلیفاں پریشانیاں بلا دا معنی بلاواں مصیبتاں بلاواں کرب و بلا دا میدان حضرت امام حسین صاحب کہہ دو رضی اللہ تعالیٰ ایک موقع سی لوگ کدے کیا کر دے مکے والا حسین کدی کیا کر دے مدینے والا حسین جدو کربلا دے میدان اندر آئے آواز آئی حسین ہون قیامت تک کربلا والا حسین ہی کہلایا جائیں گا رضی اللہ تعالیٰ نو مقام دے کیا کہنے عظمت دے کیا کہنے جدو کربلا دے میدان اندر پہنچے نے حضرات عمر 58 یا 59 سال دی ہے ایک کٹ 60 سال عمر ہے سیدنا حسین پاک رضی اللہ تعالی عنہ دی داڑھی اور سر تے وسمہ خضاب لگ گیا ہے بڑیری عمر دے بزرگ نے 88 افراد دا قافلہ ہے بچے بوڑھے عورتاں خواتین ملا کے کل 88 افراد نے حضرت امام حسین سن 4 ہجری اندر پیدا ہوئے نے کدوں پیدا ہوئے نے گج کے بولو 61 ہجری اندر شہادت 4 اندر پیدا ہوئے نے 58-59 سال دی عمر ہے غور کرنا توجہ فرمانا حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ سن 3 ہجری رمضان اندر پیدا ہوئے سن 4 ہجری شبان دے اندر حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ پیدا ہوئے جدو سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دے ہاں بڑا بیٹا حسن پیدا ہویا کل ذرا غور نہ سنو ادھر میری طرف دیکھو امام کائنات جناب محمد
صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک نے بیٹے دیتے، دے کے واپس لے لینے۔ حضرات 4 بیٹیاں نے، بڑی بیٹی زینب رضی اللہ تعالی عنہا، دوسری بیٹی رقیہ، تیسری بیٹی ام کلثوم ہے، اور چوتھی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا۔ 4 نبی پاک دیاں بیٹیاں نے، 3 فی الحال 3 بیٹیاں دی اولاد دا سلسلہ ختم، اور سیدہ فاطمہ دی اولاد وچوں لڑیاں اجے بھی سلسلہ قیامت تک جاری اور باقی ہے۔ غور کرنا، توجہ فرمانا، نبی پاک دے بیٹے کوئی نہیں، اللہ پاک نے نواسا عطا کیتا ہے۔ سیدہ فاطمہ نو بیٹا دیتا، علی پاک نو بیٹا، پیغام میرے آقا نو دیتا گیا سونے، اللہ ذوالجلال نے تو انو نواسا عطا فرمایا ہے۔ جگہ دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف لے کے آئے۔ اور نوجوانوں باوے ہو، رب دا واسطہ جے گل ذرا غور نال سنو، میرے آقا اپنے دوترے حسن نو ویکھیا محبت نال، میرے آقا فرماندے نے علی اس بچے دا حضرات ان دی شکل و صورت میرے پاک پیغمبر دے مشابہ، اللہ پاک نے بڑا ہی خوبصورت بڑا پیارا بچہ عطا فرمایا۔ آقا فرماندے نے علی اس بچے دا نام کی رکھنا ہے۔ گل سننے والی میں بات اگے تو رہا، میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے علی بچے دا نام کی رکھنا ہی، بچے دا نام کی رکھنا ہی۔ حضرت علی پاک فرماندے نے میں اس بچے دا نام حرب رکھنا چاہنا۔ حرب دا معنی ہوندا ہے جنگ جو لڑاکا بندہ، چونکہ حضرت علی پاک خود بہادر سن، خود جنگ جو آدمی سن، لڑاکے آدمی سن۔ اپنے پتر دا نام بھی حرب رکھ دیتا رضی اللہ تعالیٰ۔ تے میرے پاک پیغمبر فرماندے نے علی گل سن لے، میں نو اللہ ذوالجلال دی طرفوں آرڈر ہویا ہے، اوے علی میں سے تیرے پتر دا نام حرب چینج کر کے جناب حسن رکھ دیتا ہے رضی اللہ تعالیٰ۔ اہل بیت نہ پیار کرن والے ہو، خدا دی قسم میرے پاک پیغمبر نے نام آپ تجویز کیتا ہے رضی اللہ تعالیٰ۔ جگہ دے پیر نے حسن دا نام اللہ پاک دی آرڈر نال آپ ہی رکھے آئے، مرضیاں اللہ پاک دیاں، قدرتاں رب ذوالجلال دیاں۔ اگلا سال ہندہ اللہ پاک نے پھر بیٹا عطا فرمایا۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے بڑے بیٹے حسن دے عقیقے بھی کیتے نے۔ سنو ذرا غور نال، 7ویں دن میرے پاک پیغمبر نے عقیقے بھی فرمائے نے۔ نبی پاک نے سر منڈ کے سر دے برابر، سر دے بالان دے برابر چاندی صدقہ بھی کیتی ہے۔ میرے آقا نے محبتاں بھی فرمائیاں نے۔ جگہ دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے آقا بڑے بیٹے بڑے دوترے نال پیار ہی بڑا محبت ہی بڑی ہے۔ اگلا سال ہندہ ہے، اللہ پاک نے سال بعد ایک اور بیٹا عطا فرمایا۔ غور کرنا، توجہ فرمانا، پیغام ملے سونیا، اللہ پاک نے علی المرتضیٰ تھوڑی لگتے جگر فاطمہ نو ایک اور بیٹا دیتا ہے۔ تے جگہ دے پیر جو تردے علی پاک دے گھرے تشریف لے کے آئے۔ حضرات خوشی خوشی جائیں میرے آقا نے دوسرے دوترے نو چکے تے گود اندر پڑیا۔ آقا منہ متھا چم دے نے محبت پیار۔ آقا فرمان دے نے علی اس بچے دا نام کی رکھنا ہی۔ حضرت علی فرمان دے نے سونے میں اس بچے دا نام جعفر رکھنا رضی اللہ تعالیٰ نے۔ میرا ماں جمع ویر جعفر تیار فلام و جنگ موتا دے اندر شہید ہو گیا۔ اے محبوبہ میں اپنے دوسرے بیٹے دا نام اپنے بھائی جعفر تیار والا رکھنا جانا ہوا۔ میرے آقا فرمان دے نے علی میں نو حکم خدا بندی ہے، میں اللہ پاک دے آرڈر نال تیرے دوسرے بیٹے دا نام جعفر چینج کر کے اللہ ذوالجلال دی رحمت اور توفیق نہ حسین رکھ دیتا ہے۔
رضی اللہ تعالیٰ عنہ میرے پاک پیغمبر نے دونوں دوتریاں دے دو دو مینڈے ذبح کیتے. ایک روایت اندر آندا ایک ایک مینڈا بہرحال میرے پاک پیغمبر نے عقیقے بھی کیتے. نبی پاک محبتاں کر دینے پہ حضرات ذرا غور فرماؤ. اے علی پاک دے لختے جگر نے رضی اللہ تعالیٰ عنہ ادھر میری طرف دیکھو. اللہ پاک تہاڈی محبت قبول فرمائے. جا کے ذرا محبت نہ پاؤ. اللہ پاک اہل بیت دی سچی محبت اور عقیدت ساڈے دلاں دے اندر نصیب فرمائے. اور صحابہ و اہل بیت نہ پیار خدا دی قسم اے ایمان دا جز ہے, ایمان دا حصہ ہے. سارے صحابہ نال محبت کرنا, اہل بیت نہ پیار کرنا ایمان دا جز اور حصہ ہے. سیدنا علی المرتضیٰ سب کو رضی اللہ تعالیٰ عنہ اللہ پاک نے دو بیٹے عطا فرمائے, تین بیٹیاں عطا فرمائیاں. ایک بیٹی بچپن اندر فوت ہو گئی, ایک بیٹی سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہا. حضرات ایک دوسری بیٹی ام کلثوم, ایک بیٹا محسن پھر رب نے دیتا, وہ بھی بچپن اندر فوت ہو گیا. چار اولاد, دو بیٹیاں اور دو بیٹیاں نے بڑی شہرت حاصل کیتی ہے. سیدنا علی المرتضیٰ سب کو رضی اللہ. تسی بول دے نہیں پہ لگدا تہاڈا ذوق تازہ کرن لئی دو کو جملے. کڈا سونا لگدا ہے نام علی دا. بار بار سیدنا علی پاک دا نام آئے گا, مل کے کہو رضی اللہ تعالی عنہ. سیدنا علی پاک دے لخت جگر دا تذکرہ ہو رہے ہے تو حضرات باپ دی شان اندر دو جملے ہو جان. کڈا سونا لگدا ہے نام علی دا, بابیاں نو آنکھ میں غلام علی دا, منڈیاں نو آنکھ میں غلام علی دا. کڈا سونا لگدا ہے نام علی دا, منکر نو آنکھ میں غلام علی دا. بھنگی کی جانے چرسی کی جانے شان علی دا. کڈا سونا لگدا ہے نام علی دا رضی اللہ تعالیٰ نے. کڈا سونا لگدا ہے نام علی دا. مسجد نبوی دا ویکھ لے منظر, صف وچ کھڑے ہوئے کیویں حیدر. پھر گو علی حیدر رضی اللہ کہہ دیو. حیدر دا معنی بپھریا شیر, جڑا مڑ مڑ کے دشمن تے حملہ کرے انہوں حیدر کیا جاندہ ہے. اور پسرور دیو باسی ہو, خدا دی قسم اسا علی پاک نو انج منے آئے جویں آمینہ دے لال نے دسے آئے. حضرات ادھر میری طرف دیکھو. کڈا سونا لگدا ہے نام علی دا, منکر نو آنکھ میں غلام علی دا. بھنگی کی جانے چرسی کی جانے شان علی دا. کڈا سونا لگدا ہے نام علی دا. مسجد نبوی دا ویکھ لے منظر, صف وچ کھڑے ہوئے کیویں حیدر. صدیق دسدا ہے امام علی دا رضی اللہ تعالیٰ عنہ. صدیق دسدا ہے امام علی دا. کڈا سونا لگدا ہے نام علی دا. عثمان پیارے نو جو نہیں مندا, دشمن یارو او پکا امن دا. امیر المؤمنین ہے عثمان علی دا. امیر المؤمنین ہے عثمان علی دا. کڈا سونا لگدا ہے نام علی دا. کڈا سونا لگدا ہے نام علی دا. صدیق و عمر دا جے دل دکھایا ہے, حوضے کوثر تے کیڑے منہ آیا ہے. منکر نو نہیں ملنا جام نبی دا. کڈا سونا لگدا ہے نام علی رضی اللہ تعالیٰ عنہ. حضرات ذرا غور فرمانا, میرے پاک پیغمبر دونوں دوتریاں نال پیار کر رہے ہیں, محبتاں کر رہے ہیں. بات نو اگے تو رہا حضرات, بات دور نہ نکل جائے. آمینہ دے لال جناب محمد
صلی اللہ علیہ وسلم فرماندے نے، آقا فرماندے نے لوگو حسین میرے وچوں میں حسین چوں، جڑا بندہ حسین نال پیار کرے گا گویا کہ میں محمد نہ کرے گا صلی اللہ علیہ وسلم۔ آقا فرماندے نے ربا جڑا بندہ حسن و حسین نال پیار کرے اللہ میں تیرا نبی کہنا وا عرشاں والیا تو اس بندے نو اپنا محبوب بنا لے۔ آئے خدا دی قسم ایک روایت اندر آندا ہے آقا فرماندے نے عرشاں والے ربا حسن حسین نال محبت فرما جیڑا حسنین کریمین نال پیار کرے انہوں تو اپنا محبوب بنا لے۔ حضرات حسن و حسین محبوب مصطفیٰ بھی نے محبوب خدا بھی نے، جیڑا حسنین نال پیار کردا ہے رب ذوالجلال انہوں اپنا محبوب بندہ بنا لیندا ہے۔ ادھر میری طرف دیکھو جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم گھرے تشریف فرما، دونوں دوتریاں نال پیار بڑا عجیب ہے۔ آقا انہاں نو سنگیا کر دے، انہاں نال کھیلیا کر دے، انہاں نو چکیا کر دے، موڈیاں تے سینے لایا کر دے۔ اسامہ بن زید فرماندے نے روایت ترمذی دی ہے ایک دن میں آندا عشاء تو بعد میں نبی پاک دے نال کوئی کام کرے گیا، دروازہ کھٹکھٹایا، آمینہ دے لال نے انج چادر لپیٹی ہوئی گھروں باہر نکلے، انج لگدا چادر دے نیچے کوئی چیز پکڑی ہے۔ اسامہ دینے سونیا چادر دے نیچے باواں دے اوپر کی ہے، میرے آقا نے سجا پلو چکیا، خدا دی قسم سجی بانتے جناب حسن پاک بیٹھے نے، کھبے بازو تو چادر دا پلہ چکیا، کھبے بازو تے جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ بیٹھے نے۔ میرے آقا دونوں نو چکے آقا کدی انو بوسا دین دینے کدی انو دونوں نو چم دینے فرمایا اسامہ اے میرے جنتی پھولنے میں سنگنا وا، ہائے میرے اللہ میرے پاک پیغمبر نو کتنا پیار دونوں دوتریاں دے نال، کتنی محبت دونوں دوتریاں نال۔ حضرات ذرا غور کرنا، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن خطبہ دے رہے نے، حضرت ابو ہریرہ فرمان دینے نبی پاک خطبہ دے رہے نے، جمعہ پڑھا رہے نے، پشرور دیو باسیو رب دا واسطہ جے ذرا گل سنو، حسنین کریمین دی عظمت اندر دو جملے کہنا چاہنا، کعبہ دے رب دی قسم اہل بیت دے پیار دے اندر ایک بڑی پیاری روایت سنانا چاہنا وا۔ میرے آقا خطبہ جمعہ پڑھان دینے پہ صحابہ دا جم گھٹائے، آقا دیاں نظرہ پہیاں، دونوں دوترے حسن و حسین، عمر چھوٹی ہے کوئی 3-4 سال دے نکے نکے ننے بچے، اماں جی فاطمہ نے کرتے سرخ رنگ دیا کمیزاں پہنائیاں، کمیزاں لمبیاں نے، دونوں کمیزاں پیران دے نیچے ہوں دیاں نے، کدے حسن ڈگ دے کدی حسین ڈگ دے، ہائے میرے اللہ کدے حسین پاک زمین تے گر جاندہ ہے، کدے حسن پاک زمین تے گر جاندہ ہے۔ میرے آقا منبر تے خطبہ دے رہے نے، نبی پاک نے منظر ویکھیا، صبر دے بند ٹوٹ گئے، اولاداں والے او گل ذرا دھیان نہ سنو، خدا دی قسم دادکیاں نو پوتریاں نال پیار، نانکیاں نو دوتریاں نال پیار، میرے آقا کو ریا نہیں گیا، آپ نے جمعہ بند کر دیتا۔ لوگو کعبہ دے رب دی قسم میں پیدل خبر نہیں چھڑ رہا، ذمہ داری نال گل کر رہا، نبیاں دے نبی نے جمعہ پڑھانا چھڑ دیتا ہے، خطبہ بند کر دیتا ہے، آپ منبر تو نیچے اترے سدھے صفا چیر دے باہر نکل گئے، صحابہ حیران نے، نبی پاک دے یار بیندے نے پہ ان کی بنن والا آقا کدھر گئے، خلاف عادت کدھر جا رہے نے، جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر صفا چیر دیاں جدو باہر نکلے صحابہ نے ویکھیا حسنین کریمین زمین تے نیچے گرے پینے، حسنین کریمین ڈگے ہوئے نے، گل سنن والی میرے محبوب علیہ السلام نیچے بیٹھ گئے، دونوں دوتریاں نو چکیا، سینے لایا، انہاں دے کپڑے جھاڑے، دونوں دے ہونٹاں تے رخساراں تے بوسے لے، پھر چکیا میرے آقا نے کندے لایا، دونوں نو چکیا تے پھر آ کے منبر تے خطبہ دینا شروع کر دیتا ہے۔
خدا دی قسم پسرور دیو باسیو دیانتداری نال جواب دیو جیڑا پیغمبر جیڑا نبی صلی اللہ علیہ وسلم دوتریاں دا ڈگنا گوارا نہیں کر سکدا او کربلا دے اندر کٹنا کیویں برداشت کرے گا خدا دی قسم جس پیغمبر نو دوتریاں دا ڈگنا گوارا نہیں او کٹنا کیویں برداشت کرے گا حسنین دے آنے تے خطبہ بھی چھڑ کے آقا کہو خواہ سبحان اور سپیکر والے پائیا اینا سور شرابہ نہ ہوئے سیدھیں چھتی چھتی ٹھیک کر لے بہترین کر لے 1 منٹ دو پہلے شور نہ ہوئے حضرات ذرا غور کرنا توجہ فرمانا حسنین دے آنے تے خطبہ بھی چھڑ کے آقا حسنین دے آنے تے خطبہ بھی چھڑ کے آقا دونا نواسیانو دوہا نواسیانو ہے سینے دے نال لایا حسنین نو نبی نے گودی وچ اٹھایا حسنین نو نبی نے سینے نال لایا منہ وچ دوہاں دے اپنا او منہ وچ دوہاں دے اپنا ہے لو آبدان پایا حضرت ابو ہریرہ فرما رہے ہیں رضی اللہ تعالیٰ نو حضرت ابو ہریرہ آندے نے حضرات زندگی دا آخری ویلا مروان آندے ابو ہریرہ جدوں بھی میں تیرے کول آیا ہاں حسن حسین دی شانی بیان کرنا ہے تیجی گل نہیں کردا گل کیے حضرت ابو ہریرہ رو کے آندے نے میں کیوں نہ حسنین کریمین دی گل کراں نبی پاک نے جنہاں نال بڑی محبت فرمائی ہے حضرات ذرا غور کرنا توجہ فرمانا حضرت ابو ہریرہ آندے نے مروان ایک دن اساں جا رہے ہیں جگاں دے پیر دے نال قافلہ سفر تے رون دی آواز آئی حسنین کریمین دونوں رون دینے پہ آقا فرماندے نے پتر فاطمہ بیٹیے گل کیے حسنین کریمین کیوں روئی جاندے نے بیٹی آندی ابو پیاس بڑی لگی تیرے دونوں دوتریانو سونیا بھوکتے پیاس دی وجہ نال دونوں دوترے رون دینے پہ آنسو بہان دینے پہ آقا فرمان دینے صحابیوں پانی تلاش کرو حضرت ابو ہریرہ فرمان دینے کوئی پانی دی گھٹ نہ ملی پانی نہ مل سکیا ادھر کی حضرات ذرا غور کرے آجے آقا علیہ السلام بچیاں دا رونا نہ ویک سکے اور پسرور دیو باسیو رب دا واسطہ جے ادھر ویکھو گل سنو میرے آقا گلی دی اندر پیران بھار بے جان دینے نبی پاک بیٹھ گئے فرمایا بیٹی فاطمہ حسن نو باہر پیج دے جناب حسن پاک رضی اللہ تعالیٰ نو عمر چھوٹی باہر آئے نبی پاک نے بڑے دوترے نو پڑیا سینے لایا منہ متھا رخسار چمے نبی پاک نے اپنی زبان مبارک نو کڈے آئے حسن پاک دے منہ دی اندر پا دیتا خدا دی قسم ذمہ داری نال گل کر رہے ہیں امام کائنات نے اپنی زبان مبارک کڈی حسن پاک دے منہ دی اندر پا دیتی ہے حسن پاک نبی پاک دی زبان نو چوس دے چوسی جاندہ ہے اللہ جانے زبان وچو شہد نکر رہے ہیں دو دیاں نہرہ رب نے چلائیاں زبان مصطفیٰ دیئے چوسن والا جناب حسن پاک رضی اللہ تعالیٰ تھوڑی دیر گزری بھوک ختم ہو گئی چہرے تے بحالی رونا بند کر دیتا ہے میرے آقا نے پھر سینے لایا اندر پیج دیتا فرمایا حسین باہر پیج دے رضی اللہ تعالیٰ حضرت حسین باہر آئے حضرت ابو ہریرہ فرماندے نے حسین نو میرے پاک پیغمبر نے پڑھیا امام حسین نو سینے لایا منہ متھا چمیا بوسا لیا پھر اپنی زبان کڈی حسین پاک دے منہ اندر پا دیتی تھوڑی دیر حسین پاک بھی جگاں دے پیر جناب محمد
صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر دی زبان نو چوسی جاندہ ہے حضرات بھوک ختم ہو گئی رونقاں بہاراں آ گئیاں آقا دو تریاں نو سینے لایا کرے پیش دیتا مسکران دیا اگے تر پہ کسے کیا سونیاں تھوڑی دیر پہلا بڑے پریشان روندے سو پہ ان مسکرا رہے ہو فرمایا حسن و حسین بھوک دی وجہ نہ رو رہے سن نبی پاک بھی پریشان ہو گیا ان دونوں دو ترے خوش ہو گئے نے محمد عربی بھی خوش ہو گیا صلی اللہ علیہ وسلم حضرات ہے دو تریاں نال پیارے ایک جملہ سمجھانا چاہنا حسنین نو نبی نے ذرا کہہ دیو ماحول بن جائے محبت نہ کہو سبحان اللہ حسنین نو نبی نے حسنین نو نبی نے جھولی وچ اٹھایا منہ وچ دوہاں دے اپنا منہ وچ دوہاں دے اپنا ہے لو عابدان پایا حسنین نو نبی نے سینے نال لایا اور آقا کی فرما رہے نے حسن و حسین میری جنتیاں بہاراں حسن و حسین میری جنتیاں بہاراں امت نو اپنی آقا امت نو اپنی آقا نے ہے بتایا حسنین نو نبی نے سینے نال لایا حسنین جنت سردار نوجوان پھر کو جگہ دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے لوگو دونوں دوترے دونوں نواسے حسنین کریمین رضی اللہ تعالیٰ نوما جنتی جوانان دے سردار جنتی نواب جنتی بھولنے حضرات ذرا غور کرنا توجہ فرمانا میرے آقا فرمان دینے انہاں دی ماں فاطمہ جنتی عورتان دی سردار ہے پتر جنتی جوانان دے سردار نے حسنین جنت سردار نوجوانا حسنین جنت سردار نوجوانا امان عورتاں دی فاطمہ نے عورتاں دی شاہی دا تاج پایا کہو سبحان اللہ حسنین نو نبی نے سینے نال لایا حسنین نو نبی نے گودی وچ اٹھایا آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن بازار اندر جا رہے ہیں حسن حسین کھیل دینے پہ میرے آقا نے منظر ویکھیا امام کائنات گلی بازار اندر بہ گئے ویکھو نبی پاک دا دو تریاں نال پیار جناب حسین رضی اللہ تعالیٰ نو جو اچھلنا کودنا شروع کر دیں دینے چھالا مار دے شروع کر دیں دینے اچھل دے کود دے میرے پاک پیغمبر دے کو لائے نبی پاک نے سجا ہاتھ تھوڑی تے رکھیا کھبا ہاتھ گدی تے رکھیا امام کائنات نے اپنے ہونٹ جناب حسین پاک دے ہونٹاں تے رکھ کے چمنا شروع کر دیتا ہے خدا دی قسم اتنا پیار نبی پاک نو جدو آقا دنیا تو گئے جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ دی عمر 7 سال 7 مہینے 7 سال حضرات 6 سال 7 مہینے تے 6 دن غالباً 6 یا 7 سال دی عمر نبی پاک دنیا تو تشریف لے گئے گل ذرا تیام نہ سنو امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم تو بعد ابو بکر دا دور آیا ابو بکر بھی دنیا تو تشریف لے گئے رضی اللہ تعالیٰ نو ابو بکر تو بعد عمر دا دور آیا رضی اللہ تعالیٰ عمر بھی شہید ہو گئے حضرت عثمان امیر المومنین بنے شہید کر دیتے گئے رضی اللہ تعالیٰ
عنہ حضرت علی پاک دا دور آیا، علی پاک بھی شہید ہو گئے رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت حسن پاک امیر المومنین بنے، نبی پاک نے فرمایا لوگو میرا بیٹا حسن دی وجہ نال مسلمانہ دیاں دوہاں جماعتاں دے اندر صلح ہوئے گی۔ روایت صحیح البخاری دیئے امیر معاویہ سیدنا حسن پاک دی صلح ہو جاندی ہے، 20 سال امیر المومنین حضرت امیر معاویہ رہ رضی اللہ تعالیٰ عنہ۔ ایسے دوران مدینے دے اندر حضرت حسن پاک زہر دی وجہ نال شہید ہو گئے۔ اے سورج مدینیوں نکلے ہے، مدینہ غروب ہو گیا۔ حضرات ذرا غور کرنا، سن 60 ہجری اندر ملک شام دے اندر امیر معاویہ امیر المومنین اوتھے ہی دار الخلافہ بنایا ہے۔ سن 60 ہجری اندر سیدنا معاویہ رضی اللہ تعالیٰ عنہ فوت ہو گئے نے، تے معاویہ دی وفات تو بعد منصوبے با مطابق یزید کرسی خلافت تے بہ گیا۔ یزید گورنر، یزید جڑا خلیفہ بن جاندہ ہے، پیغام علاقے اندر بھیجے لوگو یزید خلیفہ بن گیا ہے، اندے نام دی بیعت کرو۔ اس وقت جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ اپنے اہل و عیال سمیت مدینے اندر زندگی بسر کر دینے پہ مدینے پیغام آیا۔ مدینے دا جڑا گورنر ولید بن عتبہ یزید دا چچا زاد پر آئے، انہوں پیغام ملیا یزید دے نام دی لوکاں کل بیعت لئی جائے۔ لوگ آ رہے نے بیعت کر رہے نے، جناب عبداللہ ابن زبیر رضی اللہ تعالیٰ عنہ ابو بکر صدیق دے دوترے نے، جناب حسین ابن علی میرے پاک پیغمبر دے دوترے نے، حضرت عبداللہ ابن زبیر آندے نے ولید میں یزید تے مطمئن نہیں، میں اجے ان دے نام دی بیعت نہیں کرانگا، جے بیعت کرنی پی تے کھلم کھلا کرانگا، لوک کے کرن دی کی ضرورت ہے۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نے بھی فرمایا اے ولید میں یزید دے نام دی اجے بیعت نہیں ہوں کرنی، میں نبی پاک دا دوترا وہاں جے کرنی پئی چھپ کے رات نو کیوں کرا کھلے عام کرانگا، اجے میں نو سوچن دا موقع دے۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ نے مشورہ کیتا، مدینہ چھڑ کے مکے جان دا ارادہ کر لیا، ایتھوں نکلے مکے تر پہ۔ ایک بیٹی حسین پاک دی جندہ نام سکین ہے، ایک بیٹی جندہ نام زینب، ایک بیٹی جندہ نام سغر ہے۔ حضرات ایک بیٹا علی اکبر ہے، درمیان والا علی اوسط، ایک چھوٹا بیٹا علی اصغر جنہوں زین العابدین بیمار کربلا کیا جاندہ ہے۔ حضرات جنہوں درمیان والے علی اوسط جنہوں بیمار کربلا کیا جاندہ ہے زین العابدین۔ تیسرا بیٹا علی اصغر ہے۔ ایک قافلہ نکل پیا، جناب حسن دا بیٹا قاسم بھی ہے، حسن دیاں بیٹیاں بھی نے، دیگر اہل و عیال نکلے، سغرا بیٹی بیمار، جناب حسین فرمان دینے بیٹی ہے تو مدینے رو، جدو ٹھیک ہو جائیں گی میں تیرے بڑے بھائی علی اکبر نو پہ جاؤں گا، آکے تینوں لے جائے گا۔ ایک قافلہ تو نکلیا مکے چلا جاندہ ہے۔ حضرات ذرا غور کرنا، آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دا عظیم دو طرح مدینے و مکے چلا جاندہ ہے۔ مکے دے لوگ صحابہ اکرام ملے، آندھے نے اہلن و سہلن مرحبا، حسین اچھا کیتا ہی مکے آگئے ایتھے ہی رہو، پریشانی دی ضرورت نہیں تھی۔ ادھر کوفے پتا چل گیا کہ جناب حسین پاک رضی اللہ تعالی عنہ نے اے یزید دے نام دی بیعت نہیں کیتی، انہاں خط لکھنے شروع کر دیتے بھی تو سینج کرو ساڑھے کل مکہ چھوڑ کے کوفے آ جاؤ، اساں تواڈے بھی خیر خواہ، تواڈے باپ علی المرتضیٰ دے بھی خیر خاص تے تواڈے نانے دا دین بگڑدا جا رہے ہے، رسومات بدعات جاری ہو گئی ہیں، آ جاؤ رل مل کے دین دا کم کرانگے۔ خط ایک آیا، دو آئے، 3 4 حضرات، بعض روایات اندر آندہ ہے 12,000، بعض روایات اندر آندہ ہے 18,000 خط آئے۔ کوئی مسمون ہے کہ جناب حسین اسی تواڈے نال بڑے محبت کرنے ہیں، بڑے خیر خواہ، مکہ چھوڑ کے کوفے آ جاؤ، ایتھے دین دا کم کرانگے۔ جدو اتنے خط آئے نا بہتا اصرار ہویا، جناب حسین رضی اللہ تعالی عنہ نے مشورہ کیتا ہے، تے مشورے اندر قاصد اپنا بھائی مسلم بن عقیل چچا زاد پرا انہوں کوفے روانہ کیتا بھی حالات دا جائزہ لے۔ مسلم بن عقیل اپنے دونوں بیٹیاں نو لے کے
کوفے گیا. حضرات کوفیاں نے بیعت کی تھی, کوئی پہلے دن 18,000 کوفیاں نے مسلم بن عقیل دے ہاتھ تے بیعت کر لی. لوگ دڑا دڑ آ رہے ہیں. ادھر کی یہ ماحول بڑا اچھا ہے. اوتھے پہلا گورنر نعمان بن بشیر ہے, وہ ذرا نرم دل ہے, وہ نبی پاک دا صحابی ہے. بعد کوفیاں نے یزید نو دمشق رکا لکھیا بھی ہے تیرا گورنر بڑا نا اہل ہے, بچو بچا بیٹھا ہے, ایتے مسلم بن عقیل بیعت لے رہے ہیں. رضی اللہ تعالیٰ انہیں پہلا گورنر معزول کر کے بڑا سخت جابر قسم دا گورنر عبید اللہ بن زیاد اللعین بندہ ہے, اینو نواں گورنر بنا کے بھیج دیتا ہے. ادھر مسلم بن عقیل نے رکا تے خط لکھیا مکے دی طرف جناب حسین رضی اللہ تعالی عنہ دی طرف کہ حالات بڑے سازگار نے, واقعی لوگ بڑی محبت کرنے والے, آؤ مکیوں کوفے تشریف لے آؤ. قاصد پہنچ گیا. حضرات حج بیت اللہ تو فارغ ہو کے گیا. 13 ذوالحج نو سدھے ہی میدان مینا تو حضرت حسین رضی اللہ تعالیٰ نو کوفے نو تر پہ. تے روایات اندر آندا ہے عبداللہ ابن عباس حسین دا چاچا لگدا رضی اللہ آدھے نے پتیجے آ کوفے نہ جائیں, کوفے دی طرفوں وفا دی امید نہیں. حضرت حسین آدھے چاچا میں ارادہ کر چکیا ہوں, میں نبی دا دوترا ہوں, وعدہ کر لیا, ہن میں کوفے جانا ہی جانا ہے. حضرت عبداللہ بن عباس آندے نے بھتیجے آ جے میں نو پتہ چل جائے کہ میں تیرے اونٹ دے نیچے لمحہ پہ جاواں لیٹ جاواں تو جان تو رک جائیں گا, تے عبداللہ بن عباس تیرے اونٹ دے نیچے لیٹن واسطے بھی تیار ہے. حضرت حسین آندے نے چاچا چونکہ مینوں میرے ویر مسلم بن عقیل دا بھی خط آ گیا ہے, ہن میں جانا ہی جانا ہے. حالات بڑے بہتر نے, قافلہ نکل پیا, عورتاں بچے بوڑھے. حضرات سارے ملا کے 88 افراد دا قافلہ نکل چکے ہیں. قافلے اندر جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ دا بڑا بیٹا علی اکبر ہے, درمیان والا علی اوس زین العابدین بیمار کربلا, تیسرا بیٹا علی اصغر ہے, ایک بیٹی سکینہ ہے, ایک بیٹی زینب ہے, ایک بہن زینب ہے, بیوی شہر بانو ہے, بھتیجا قاسم حسن دا بیٹا رضی اللہ تعالیٰ. جعفر تیار دے بیٹے بھی نے, رلا ملا کے جعفری برادران دوسرے تیسرے, عورتاں بچے بوڑھے 88 افراد دا قافلہ نکل پہ ہے. ادھر کی عبید اللہ کوفے آیا, کل 18 بندے نال لے کے آیا ہے. اینے آندیاں ہی حضرات آندیاں ہی غلام پیسے دے کے خریدیا, آندہ مسلم بن عقیل دا پتہ کرو کتھے ہوئے. اینو 3000 درہم دیتے, عروہ بن حانی دے کر دے اندر مسلم بن عقیل بنا لے کے بیٹھے نے. گل سنن والی ہے کوفی جیڑے نے پیسیاں نال وک گئے, مسلم بن عقیل دا پتہ دسے ہے. حضرات موقع مکاواں جدو پتہ لگ گیا مسلم بن عقیل نو, آؤ عروہ بن حانی نو چھڑا کے لے آئیے. کوفی نال نکلے, عبید اللہ دے گورنر ہاؤس دا کراؤ کیتا ہے. عبید اللہ مکان دی چھاتوں گورنر چند سردارانو نال چودریانو لے آتے, ایک کوئی دھمکی دیندہ ہے, اور کوفے والے ہو بڑے لوکاں نال متھا نہیں لائی دا, وڈے لوکاں نال پنگا نہیں پائی دا. حالات دی آگائی واسطے عروہ بن حانی نو اپنے کول بلایا ہے, تھوڑی دیر بعد چھڑ دیاں گے. جدو ایک دھمکی لگی کوفی آہستہ آہستہ کھسکنا شروع ہو گئے. 18,000 تو 12,000 5,000 4,000. خدا دی قسم شام دا ٹائم ہے, ایک اور دھمکی لگی, سارے کوفی نس جاندے نے. حسین دا ویر مسلم بن عقیل کل آئی ہے. مسلم بن عقیل دے پیچھے فوجاں دوڑ پہ, ٹھڈا لگیا زمین تے گرے, داندو ٹوٹ جاندے نے, اونٹ پھٹ جاندے نے. ہائے اللہ,
حسین دے ویر مسلم بن عقیل دا منہ پونجن والا خون بھی کوئی کوفی نظر نہیں آ رہا. گرفتار کر کے عبید اللہ ابن زیاد دے سامنے پہنچایا گیا ہے. عبید اللہ نے عروہ بن ہانی نو پہلے قتل کر دیتا ہے. اے کوفے دا پہلا شہید ہے. مسلم نو شہید کرن لگے. عمر بن سعد کول نے مسلمان دا عمر تو میرا رشتہ دار ہے, 3 گلاں میریاں پلے بن لے. ایک تے جدو میں نو شہید کر دیتا جاوے یار میری لاش نو ننگیاں نہ کرن دیویں, میری لاش تے تو کپڑے نہ اتارن دیویں. دوسرا میں رکا تے خط لکھے ہے میرا ویر حسین ابن علی آندہ ہوئے گا, انہوں پتہ نہیں ہو آ رہا ہوئے گا, ذرا قاصد بھیج کے اطلاع دے دی کہ کوفی پھر گئے نے. کوفے آن دی لوڑ نہیں, کوفی سارے ہی پھر بھرا گئے نے. اے پیغام حسین پاک تک پہنچا دیں. تیسری میری بات ہے میں غلطی کر بیٹھا ہوں, اپنے چھوٹے بیٹے 2 نال لے کے آیا ہوں, بچے نال لے آیا ہوں. میں نو بچے نال نہیں سن لے آنے چاہیے دے. اوے عمر کوئی قافلہ جاندہ ہوئے میرے بچیاں نو قافلے دے نال مکے روانہ کر دیں ہوئی. عبید اللہ ابن زیاد دے سپاہیاں نے تلوار دا وار کیتا ہے. مسلم بن عقیل دا لاشا کٹا پٹا لاشا گلی دے اندر تڑپ دا پیا. لاش نو اینا تڑپا دیتا. حضرات ادھر کیے دونوں بچیاں نو عمر بن سعد لے کے اسے جگہ تے پہنچے ہے جتے قافلہ نے پڑاؤ ڈالے اسی. جدو پہنچے نے قافلہ پہلے ہی نکل چکا ہے. انہیں بچے ہوتے ہی چھوڑے تے آپ دوڑ جاندہ ہیں. بچے گلیاں بازاراں دے اندر روندے پھر دینے. ابن زیاد دیاں فوجاں خدا دی قسم گلیاں دے اندر گشت پیاں کر دیاں نے. اینا ویکھیا تتیاں ریتاں تے کوئی بچے ڈگ دینے کدی اٹھ دینے. پوچھے ہوئے بچے ہو ادھی رات دا ویلا ہے, کون ہے تساں کتھوں آئے ہو تے کدھر جانا ہے. بچے رو کے آندے نے اساں کون ہو سکتے ہیں, پردیسیاں باپ شہید ہو گیا ہے, در بدر ٹھوکراں کھا رہے ہیں. حضرات تھے کسے دا بچہ گم ہو جائے لوگ مسجد اندر اعلان کروان دینے فلان دا بچہ فلان دا لختے جگر گم ہوئے, ایس رنگ دے کپڑے پائے نے, ایس رنگ دی جتی پائیے. آندے گینے اسا مسلم دے بیٹے ہاں لا وارس, سانو کوئی نہیں مکے پہنچان والا. ایک دا نام عبداللہ ہے, ایک دا نام ابراہیم. آندے گینے اسا مسلم دے بیٹے ہاں لا وارس, سانو کوئی نہیں مکے پہنچان والا. کول امی نہیں, کول ابو نہیں, کول کوئی ویر نہیں موڑیاں تے چان والا. اینا ظالمہ نے تلواراں ماریاں, دونوں بچیاں نو شہید کر دیتا. کوفے جتھے مسلم بن عقیل دا مزار ہے اتھے پتران دیاں قبران بھی مزار بنے نے. ادھر کی حسین رضی اللہ تعالیٰ نو تردے رہے قادسیہ مقام تے قافلہ پہنچے ہے. ایک شاعر جن دا نام فرزوق ہے, ان دینا ملاقات ہوئی. یار کوفے بس کوفے دے حالات کی نے. وہ آندہ امام صاحب کیا تو انہوں پتہ نہیں کوفیاں نے تو آڈے ویر مسلم بن عقیل نو شہید کر دیتا ہے. او پھر گئے نے سارے عبید اللہ بن زیاد نہ رل گئے نے. حسین ابن علی رضی اللہ تعالیٰ نو سنے تے بار بار پڑھی جاندے نے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ. آندے نے ہن کوفیاں دا رویہ کیے تے شاہران دا اگرچہ اونا دے دل تو ہڈے نال ہون, تلواراں یزید دے نال نے.
دل پاویں تواڈے نال ہوئے تلواراں یزید دے نال نے حضرت مسلم دے ویر آندے نے حسین ویر پچھاں جا کے کی کرنا ہے اگے چلنے مسلم دے خون دا بدلہ لانگے حضرت حسین آندے نے رضی اللہ تعالیٰ عنہ اے میرے کو 18,000 خط بوریاں بھر کے نال چکیاں نے چلو چلنے میں خاتونہ دے وکھاواں گا کہ تساں آپ ہی بلایا ہے آپ ہی غداریاں کر رہے ہو سکتا ہے حالات سازگار ہو جان حضرات مسلم بن عقیل دی شہادت تے پورا خطبہ جو میں بات نو مختصر کر کے بات اگے تو رہا خدا دی قسم حسین پاک تے اہل و عیال تر دے رہے برابر تر دیاں حضرات کوفے دے قریب جدو پڑاؤ ڈالے ایک چٹیل میدان ایدر دریا وگدہ پیا ایدر پہاڑ نے سامنے چٹیل میدان پوچھے اے کیڑا میدان جواب آیا کربو بلا دا میدان ایک کرب دوجی بلا کربو بلا دا میدان کدی حسین آواز آئی حسین کدی مدینے والا حسین کہلوان دا سے کدی مکے والا آج تو بعد قیامت تک کربلا والا حسین کہلایا جائے گا رضی اللہ تعالیٰ اے کربو بلا دا میدان کرب تکلیفاں پریشانیاں بلا بلاواں کربو بلا دا میدان حضرت علی پاک رضی اللہ تعالیٰ نو فرات دے کنارے ایک دن جا رہے نے حضرات گل سنیاں جے تے اچانک علی پاک رون لگ پے کسے پوچھے علی رون دے کیوں پوچھے اے فرات دا کنارہ اے کربلا دا میدان دسیا کربلا دا میدان رون دے کیوں حضرت علی فرمان دے نے ایک دن میں جگاں دے پیر کل دوپہر نو گیا تے نبی پاک روئی جاندے سن ہاتھ اندر بوتل پھڑی نبی پاک روئی جاندے نے میں پوچھیا سونیا گل کیے آقا فرمان دے نے علی ہونے ہی میرے کل جبرائیل آیا آ کے آندہ سونیا تو آڈے دوترے حسین نو تو آڈی امت دائے گرو بڑی بے دردی نال فرات دے کنارے کربلا دے میدان اندر شہید کر دے وے گا جے آکھو میں کربلا دی مٹی تو انو سنگا دینا وہاں آقا فرمان دینے ہاں جبریل نے ہاتھ لمبا کیتا ہے کربلا چو مٹی دی بری تے میرے آقا نو دے دیتی آقا فرمان دینے میں سنگیا بچو میرے حسین دی خون دی خوشبو آری سی اے علی اس گل نے میں نو روا دیتا ہے علی اینجدہ موقع ہے تو صبر کرنا تے علی پاک جنہوں اے گل سنا رہے نے آندے نے کربلا دے اندر صبر کرے آجے ایک روایت دے راوی عبداللہ بن عباس نے اس روایت دے راوی علی پاک نے دونہ روایت اندر حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت دیاں بشارتاں نے کربلا دے میدان اندر کوفے تو 1000 دا لشکر آیا ہے حر بن یزید دوجے تیجے 1000 دا لشکر لے کے آئے گھراؤ پالے ہے حضرت حسین آندے نے معاملہ کیے گل بات ہوئی حضرات گلہ بڑیاں نے میں گل موقع دی مگاواں حضرت حسین آندے نے کوفی ہو جے اتنے ہی حالات سازگار نے پھر میں نو واپس جان دیو جدروں میں آیا چلا جاواں گا یا کسے سرحد جان دیو تیجی گل یزید دے کول جان دیو آپ پہ یسی معاملہ طے کر لوانگے جو ہوئے گا دیکھیا جائے گا اے نہ اے رکا کوفے عبید اللہ ابن زیاد نو لکھیا بیا 3 شرطاں نے ایک من لئیے یزید کول گھل دینے عبید اللہ کول شمر بیٹھا ہے شمر کون ہے شمر دی سکی بھوپی حضرت علی پاک دی بیوی ہے
سمر دی سکی پھوپی چو حضرت علی پاک دا بیٹا عباس علمدار حسین ابن علی دا پرائے اے سمر دی سکی پھوپی چو حضرت حسین دا بھائی ہے آندہ ہوئے عبید اللہ جے حسین ابن علی رضی اللہ تعالیٰ نو دمشق چلے گئے میریاں تیریاں محنتاں کیڑے پاسے جان گیاں قابو آ گیا ہے تے تھے ہی یا قتل کر دیو یا یزید نام دی بیعت للو اے آڈر آئے حسین ابن علی آندے نے زبردستی نہیں جے تسا نہیں مننی حالات و جبر دا سامنا کرانگا کٹنا گوارا ہے جھکنا گوارا حسین آندے میں علی دا بیٹا ہاں محمد پاک دا دوترا ہاں گردن کٹا لانگا گردن نو جھکانا اینا گھراؤ تنگ کر دیتا ہے پانی بند کر دیتا ہے محرم دی سات آئینا پانی بندے اہل بیعت والے بوند بوند تو ترس دینے پہ پانی دی بوند بوند تو ترس دینے پہ حضرات گل سنیا جے عباس علمدار حسین ابن علی دویر چند ساتھیاں نو لے کے فرات دے کنارے گئے پانی دی مشک پرہن لگے ہے ادھر کوفی اور بن یزید 400 دا لشکر لے کے آیا آمنا سامنا ہندہ ہے پانی دی مشک پڑی عباس علمدار نے اینا تیر تلواران دے وار کیتے سجا بازو کٹ گیا کھبے نہ مشک پڑی کھبا کٹ گیا دندانال پانی دی مشک شامبی مار مار کے نیزے تیر تلواراں فرات دے کنارے حسین ابن علی دے ویر علی پاک دے بیٹے عباس علمدار نو بڑی بے دردی نال شہید کر دیندے نے او در کربلا دے میدان اندر جڑے خیمے لگے نے خیمے وچوں علی پاک دی بیٹی حسین دی ماں جمی سکی بین زینب انہیں منظر ویکھے ہے فرات دے کنارے ویر عباس نو ظالم شہید کر دینے پہ تیاندی کیے وچ دروازے بی بی زینب اپنے ویرے نو صدے آ جاوے ویرا آ جاوے ویرا اساں پانی پی پی رجے عباس علمدار نو شہید کر دیتا گیا ادھر میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا بڑا میرے آقا دا بڑا دوترا حسن دا بیٹا قاسم نکل دا حضرات گل سنو 18-19 سال دا نوجوان شہانہ لباس پایا ہے اینج بار نکلیا کوفیاں نے گھراؤ تنگ کر لیا تیر تلواراں دے جدو وار لگے چاچا حسین آواز ماری سیدنا حسین دی عمر 58-59 سال دی داڑی سر تے وسمہ لایا بھکے شیر دی طرح بہادر باپ دے بہادر بیٹے نے دوڑ کے جلدی نہ لائے کوفیاں نو تلواراں مار مار کے پیچھے ہٹایا ہے بتیجے نو چکے ہے آندے نے بتیجے آیا تے ہیں وہاں پر دیر ہو گئی ہے بتیجے نو چکے ہے سینے لایا خدا دی قسمیں چوکے لاش نو کٹا پٹا لاشا خیمے دی طرف لے کے جا رہے ہیں خیمے دے کل جا کے لاش نو رکھے ہے حضرات گل سنو جدو لاش نو لے کے جا رہے ہیں قاسم دے دونوں پیر زمین تے لکی طرح بنان دے جا رہے ہیں ادھر حسین دا بڑا بیٹا علی اکبر نکل دے نوجوانے باہر نکلے ہے دشمنہ نے گراؤ تنگ کر لیا تیر تلواراں دے وار لگے ایک دے بھوک پیاز دی وجہ نال زبان تے خشکی حلق سک گئے نے پھر بھی بہادر لڑی جاندے نے 3 دن دے ترہائے سید ہویاں خوشک زبانہ 3
دن دے ترہائے سید ہویاں خوشک زبان پھر بھی ود ود کے جانا دتیاں میرے غازی شیر جوان تلوار دیوار لگے نیزہ چھاتی اندر پیوست ہویا علی اکبر دی چیخ نکلی پھپھی زینب کو ریا نہ گیا حسین دی ماں جمی بے پریشانی دی اندر ماں جمی بہن خیمے جو نکلی حضرات دوڑ کے بھتیجے علی اکبر دے لاشے دے اوپر گری لاشا چکے ہیں خیمے دے کو رکھیا گیا لاشاں بہتیاں نے دفنائیاں نہیں جاندیاں جعفری برادران نکلے شہید غفاری نکلے شہید کٹ دے جا رہے نے شہید اندے جا رہے نے چھوٹا بیٹا علی اصغر درمیان والا علی اوس زین العابدین بیمار کربلا بیمار نے خیمے دے اندر بیمار سخت بیمار لیٹے نے چھوٹا علی اصغر پیاز دی وجہ نال حل خوش ہو گیا حسین دی ماں جمی بہن زینب نے چھوٹے علی اصغر نو چکے آن دیئے ویر حسین اینا کوفیاں نو آکھو ساڑھا قصور تے ساڑھا بھی کوئی نہیں اے بچے دا کی قصور ہے دو گھٹ پانی دے دیو اے بچہ پیاس دی وجہ نال بل کرے ہے حضرت حسین نے انج بچے نو چکے باہر نکل کے آئے اولاداں والے ہو خدا دی قسم اولاد دی محبت بھی بڑی عجیب ہوندی آندنے ہوئے کوفیو قصور تے میرا بھی کوئی نہیں چلو جے تسا سمجھی لے ہے اب بچے دا کی قصور ہے 6-7 مہینے آندہ بچہ ہے بوند بوند پانی تو ترس رہے ہے 2 گھٹ پانی دے دے ہو ایک کوفی نے تیر مارے ہے تیر سدھا بچے علی اصغر دے حلق اندر لگ دے خون دیاں تیریاں نکلیاں تیر کڈیا حسین رضی اللہ تعالیٰ نے جو سٹے ہے خون دی لپ بھری آسمان دی طرف سٹ کے آندے نے ربا خاندان دی آخری نشانی نو بھی اللہ میں آج قربان کر دیتا ہی بچے دی روح نکل گئی خیمے دے کو لائے لاشاں بہتیاں نے ایک چھوٹی جی قبر بنائی اپنے علی اصغر ننی جان نو مٹی قبر دے اندر دفنایا تے آندے کی نے قبر نکی جی کڈ حسین اصغر نو دفنا دیتا لے مال کا پلہ جھاڑ حسین دکھا دیتا حسین کون ہے جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین جو دہکتی آگ کے شولوں پہ سویا وہ حسین رضی اللہ جس نے سب کچھ کھو کے بھی کچھ نہ کھویا وہ حسین جس نے لہو اپنے سے دنیا کو دھویا وہ حسین رضی اللہ تعالیٰ نو محرم دی 10 آ گئی خیمے اندر گئے آندے نے ہن میں آپ ہی میدان اندر جا رہے ہیں تے بند گھٹ کے بنے ہیں بیوی شہر بانوں نو ملے بچیاں نو بلا کے عورتاں نو فرمایا پٹنا نہیں واویلا نہیں کرنا صبر کرنا میرے اہل بیت صبر دا دامن مضبوطی نال پکڑیا جے حوصلہ صبر کریا جے بیوی آندی ہے سرتاج جے کوئی غلطیاں ہو گئیں معاف کر دیا جے بہن زینب ادھرو ہچکی لین دی آواز آئی سیدنا حسین پاک نے زینب نو سینے لایا تے بہن روئی جاندی ہے بہن نو نظر آ رہے ہے کہ میرا ویر آج کنہ مجبوریاں دے اندر شہید کر دیتا جائے گا
حسین آندے نے ماں جمیے کی گلے تے روک کے بہن آندی ویرا اج دشمناں دیاں تلواراں نے میرے بہادر ویر نو مجبور کر دیتا شالا وچھڑن نہ ویر نہ بہناں دے تے بہناں نہ ہون مانیاں جنا بہناں دے ویر کوئی نہیں اونا جگ تے کی رہنا حسین نے ماں جمی نو سینے لایا آندے نے زینب اپنے ویر دی گل یاد رکھی میرا لاشا وے کے پٹنا نہیں واویلا نہیں ہو کرنا نی ماں جمیے اینج صبر کری جویں نانے پاک محمد صلی اللہ علیہ وسلم نے دادا جی امیر حمزہ دی شہادت میدان احد اندر صبر کیتا سی دادا جی دا کٹا پھٹا لاشا جسم دے آنگنگ بوٹیاں کٹ دیتیاں نی بہنے جویں نانا جی نے صبر کیتا سی انج صبر کریں تے دوسری گل آندے نے پین زینب انج صبر کریں جویں اماں جی فاطمہ نے نانے پاک محمد صلی اللہ علیہ وسلم دی وفات تے صبر کیتا سی پٹنا نہیں واویلا نہیں کرنا گریبان نہیں پھاڑنا آندے کی نے اے زینب نہ روئی منو ویر اپنی ماں جمی پہنو کہہ رہے ہیں اے زینب نہ روئی منو جے میں مارے جاواں وال نہ پٹی گریبان نہ پھاڑی آندے گینے اے زینب نہ روئی منو جے میں مارے جاواں نانے پاک دے دین دے اتوں جے میں وارے جاواں وال نہ پٹی گریبان نہ پھاڑی اے وصیت میری صبر کری تو میری بہنا مدد کرے رب تیری حسین ابن علی باہر نکلے رضی اللہ تعالیٰ عنہ بہادر باپ دے بہادر بیٹے نے 58-59 سال دی عمر ہے اینج تلوار پھڑیے لڑنا شروع کر دیتا ہے سب تو پہلا وار قبیلہ مزہج نہ تعلق رکھن والے شمر دا تعلق بھی اسے قبیلے نال اس قبیلے نہ تعلق رکھن والے ایک لانتی نے پہلا وار حسین پاک دے سجے بازو دی اوپر کیتا تلوار دا وار لگا لڑ دے رہے حضرات وار ایک لگ دے دو لگ دے میں نیزے بھی لگ دے رہے خدا دی قسم بہادر باپ دا بہادر بیٹا لڑ دا رہا دشمنہ دیاں گردنہ اڑان دیاں 33 تلواراں 43 یا 34 نیزے لگے نے پھر حسین پاک لڑکھڑا کے زمین تے گر جاندے نے کوفی اعلان کردہ کون ہے جڑا حسین پاک دی گردن جسم تو الگ کرے گا اسے مقابلے اندر کوفیاں دے 88 بندے جہنم روانہ ہوئے حضرت امام حسین دے 72 بندے ساتھی شہید ہوئے گردنہ اتاریاں گئیاں سیدنا حسین پاک دا سر تلوار نال کٹ کے تلوار نیزے دی انی دی اوپر ٹنگ لیا گیا توبہ معاذ اللہ کوفی آندے نے کون ہے جڑا شہدائے کربلا انہ دیاں لاشاں دی اوپر گھوڑے دڑائے حضرات 10 شاہ سوار لانتی تیار ہوئے اہل بیت دیاں لاشاں دے اوپر گھوڑے دڑائے گئے خیمیاں نو لوٹ لیا گیا عورتاں نو سنگل تے بیڑیاں لا لیاں خیمیاں نو اگلا دیتی گئی لٹا پٹا کافلا ایتھوں اگے کوفے نو روانہ ہو پے کوفے جدو پہنچے نے ایک برتن اندر حسین پاک دا سر
اے بدبخت عبیداللہ نو آندے نے فتح کامیابی ہوئی ہے. عبیداللہ بڑا لعین بڑا بدبخت لانتی گورنر ہے. انہیں سوٹی تے چھڑی ہاتھ دے اندر ہیں جب پڑی ہوئی ہے. حضرت حسین پاک دا سر ایک برتن دے اندر رکھیا ہویا. روایت بخاری دیئے ترمذی اندر بھی لکھے ہے انس بن مالک راوی نے. انہیں جو سوٹی پھڑی ہے حسین ابن علی دے کدے ہونٹاں تے مار دے کدی ناک تے مار دے. این جو حجہ مار کے آندہ ہے سونا بڑا سی حسین بڑا سی تنزن گلاں کردہ ہے نالے ناک تے ہونٹاں تے چھڑیاں مار دے. حضرت انس بن مالک 100 سال دے بزرگ صحابی نے اگے بڑھ کے آندے نے خبردار عبیداللہ خبردار این جو حسین دے چہرے تے چھڑیاں نہ مار. میں آپ ویکھے اجے نہ ہونٹاں تے تو سوٹیاں مارنا پیا. آمینہ دلال انہ ہونٹاں نو چمیا کر دے سن. اوے عبیداللہ جے نہ ہونٹاں تے سوٹیاں مارنا پیا علی انہ ہونٹاں تے بوسے لیا کردہ سی. فاطمہ انہ ہونٹاں نو چمیا کر دی سی. خبردار انج نہ کر. ان غصہ بڑا آیا ہے لیکن بزرگ صحابی اگے نہ بڑھیا. حضرات آندہ ہے بیمار کربلا سب مرد بچے شہید ہو گئے ایک کوئی بچے ہے زین العابدین بیمار کربلا. عبیداللہ آندہ انہوں بھی قتل کرو. حسین دی ماں جمی بہن زینب بیمار کربلا زین العابدین دی اوپر گر گئی. آندھی ہوئے عبیداللہ جے اس میرے پتیجے نو قتل کریں گا پہلے حسین دی ماں جمی نو قتل کرنا پہے گا. اوے بدبختہ 72 شیران نو شہید کر دیتا ہی اجے بھی تیرا دل نہیں بھریا. ایک نو تے معاف کر دے. آندہ چلو انو رہن دے ہو. اوہی بیمار کربلا دی لڑی وچوں آج اس کائنات اندر میرے پاک پیغمبر دی آل اجے باقی ہے. حضرات عورتاں جنہ اکھانا منظر ویکھیا بہن زینب جنہ ویر دا کٹا پٹا لاشا ویکھیا. دیگر ویلا کوئی وقت کویلا تے ظلم دا لڑوی وٹھا ڈور کوہیندے گردن کولوں حسین کی تو نے پٹھا. میں صدقے ونجاں بین زینب کولوں جس ویر کوہندہ ڈٹھا. گلاں کرنیاں سوکھیاں واقعہ پڑھنا سوکھا سننا سوکھا. خدا دی قسم دل نہ سنیا جائے. حضرات غور نل پڑیا جائے دل دہل جاندے نے. پتھر دل بھی موم پتھر دل اکھاں جوان صبحہ دیندے نے. ایسا نہا کربلا ایتھے ہی بس نہیں. عبیداللہ اندے اے سارے امام حسین دا دمشق یزید کو لے جاؤ قافلہ. بیڑیاں ہتھ کڑیاں لگیاں ایک قافلہ دمشق لے جاؤ. ایک سپہ سالار لانتی بندہ ہے. انہیں عورتاں بچے سارے انہوں نگرانی اندر بیڑیاں لائیاں. حضرت حسین پاک دا سر داڑی سر چو خون وگ وگ کے سوک گیا نچڑ گیا. کٹی گردن نیزے تے ٹنگیے انج لے کے دمشق نو چل پیا. اللہ میری توبہ تبری والا لکھ دے. قافلہ کوفیوں دمشق جا رہے ہے لٹا پٹا قافلہ. اے عبیداللہ دا ساتھی سپہ سالار لے کے جا رہے ہے. رستے دے اندر شام دا ٹائم ہو گیا رات پہ گئی. سپہ سالاران دا قافلہ ایتھے روک دے ہو صبح دن چڑھے گا اگے دمشق روانہ ہو پوانگے. حضرات ادھر کیے جتے قافلہ روکے ہے سامنے خدا دی قسم ایک عیسائیاں دا گرجا گھر عیسائیاں دا گرجا گھر نظر آندا ہے. حضرات گل سنیا جے جدو قافلہ رکیا گرجا گھر دے وچوں ایک عیسائی پادری باہر آیا.
آ کے آندا قافلے والے ہو کون ہو تساں کتھے جانا ہے؟ سپاہ سالار آندا اے پادری کربلا دے میدان اندر عبید اللہ بن زیاد یزید دیاں فوجاں نو کامیابی ملی ہے، حسین مغلوب حسین جڑا ہے قتل ہو گیا ہے، ان دے ساتھی قتل ہو گئے نے، سانو کامیابی ملی ہے، حسین تے حسین دے ساتھیاں دیاں کٹیاں گردناں دمشق لے کے جا رہے ہیں۔ عیسائی پادری سندہ تے چیخا نکل جاندیاں نے، عیسائی پادری تائیں مار کے رو کے آندے اوہ بدبختو لانتیو کیا نبی دے عظیم دوترے نو تسا شہید کر دیتا ہے، اور جنتی پھول نو کٹ دیتا جے، جنتی نواب نو شہید کر دیتا جے، او قوم کیویں کامیاب ہو سکتی ہے جے نہ نبی دے بیٹے نو ہی زندہ نہیں رہن دیتا، اور تو آڈا ککھ نہ رہے۔ عیسائی کہہ رہے ہیں تساں تباہ و برباد ہو جاؤ، تساں حسین نو کٹ بھی دیتا ہے تے گردن نیزے تے ٹنگ کے اگے لے جا رہے ہو۔ عیسائی روندہ ہے، شام دا ٹائم ہے، آندہ ہے حسین پاک دے چہرے دا ایک دیدار ہی کرا دے ہو۔ عیسائی آندہ ہے سپاہ سالار رات تساں گزارنی ہی گزارنی ہے، حسین پاک دا سر آج رات مینو دے دے ہو، سویرے جان لگیاں للے آجے۔ سپاہ سالار لانتی آندہ ہے مینو کی فائدہ ہے؟ عیسائی آندہ پھر پیسے للے، درم و دینار دی بوری منگ لئی، درم و دینار اناج دے پیسہ اس خبیث نے لیا، ایک رات واسطے جنتی نواب جنتی پھل میرے پیغمبر دے عظیم دوترے حسین دا سر ایک رات واسطے عیسائی پادری نو رینٹ تے دے دیتا۔ اللہ بھی تو عیسائی نے وہ سر حسین پاک دا ایک برتن اندر رکھے ہے تے گرجا گھر دے اندر لے گیا۔ ملک شام دے اندر حضرات آج بھی وہ پتھر موجود ہے، ایک پتھر تے سر نو رکھ دیندہ ہے، عیسائی تھوڑا کو پانی گرم کر لیندہ ہے، پانی گرم کر دے پتے بیری دے پانی دے ویچ رلا دیندہ ہے، بہترین کستوری تے عطر لبدائے پانی دے اندر خوشبو نو ملا دیندہ ہے، خود وضو کر کے پتھر تے امام حسین دا سر رکھ کے عیسائی پادری نے غسل دینا شروع کر دیتا ہے، داڑھی خون لت پت، سر دے اندر خون ہی خون، کٹی گردن خون نچڑ کے سو گیا۔ حضرات گرم پانی نال خوشبودار جے دے اندر بیری دے پتے بھی رلائے گئے، عیسائی غسل دیندہ ہے، اچھی طرح غسل دین دے بعد داڑھی نو تیل سر نو تیل لا کے داڑھی باندھا ہے، سر باندھا ہے، کنگی کر کے داڑھی سر تے خوشبو لگا دیندہ ہے، اچھی جگہ تے امام حسین دا سر رکھ کے آپ پیچھے ہو کے بہ جاندہ ہے۔ بیان کردہ لوگو خدا دی قسم جویں جویں ہنیرا چھاندہ ہے میں لیٹ بند کر دیتی، آسمان تو روشنیاں ہوندیاں نے، حسین دے چہرے تے کرنا ڈگ دیاں نے، امام حسین دے چہرے انور تے روشنی دیاں کرنا ڈگ رہیاں نے۔ ساری رات منظر ویندہ ہے، خدا دی قسم روایات اندر ہوندہ ہے، حسین دا چہرہ میرے پاک پیغمبر نال ملدا جلدا سی، عیسائی پادری ویندہ ہے، ہونٹ چمدہ ہے، متھا چمدہ ہے، پوری رات رب نے رج رج کے دیدار دا موقع دے دیتا۔ آندہ حسین تیرے نانے پاک دی زیارت نہیں کر سکیا، تیرا چہرہ بھی کٹا پٹا ویک کے کلیجے ٹھنڈ پا رہے ہیں، صبح دن چڑھے ہے، اوہی سپاہ سالار سر واپس لین واسطے آیا، عیسائی نالے روند ہے، نالے انج سر واپس دے کے آندہ ہے، اشہدو اللہ الہ الا اللہ
واشہد ان محمد رسول اللہ۔ حضرات اپنے آنے ظلم دی اخیر کر دیتی ہے، عیسائی کٹی گردن وے کے اسلام قبول کر لیندے، کٹا پٹا لاشا اے لٹا پٹا قافلہ دمشق گیا۔ یزید آندہ ہوئے ہوئے بڑا افسوس ہے بھائی، ایک کام تے میں نہیں آکھیا سی جو ہو گیا ہے، آندہ قافلہ مدینے پہنچا دے ہو۔ ایک قافلے والے مدینے گئے، ایک بندہ دوڑدا میرے پاک پیغمبر دی بیوی ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ ام المومنین دے کول جا کے آندہ ہے، اماں جی حسین ابن علی نبی پاک دے دوترے نو کوفیاں نے 10 محرم کربلا دے اندر بڑی بے دردی نال شہید کر دیتا ہے۔ اماں جی دی چیخ نکلی، راوی بیان کردہ ام المومنین بے ہوش ہو کے زمین تے ڈگ پئیاں، ہوش آئی روئی جاندیاں نے، آندیاں نے مدینے والے ہو خدا دی قسم 10 محرم نو پہاڑاں وچ رون دی آواز آ رہی سی، میں پریشان ساں اے پتہ نہیں رون دی آواز کا دیئے۔ جیڑا ٹائم رون دی آواز آئی آج جو خبر میں نو پہنچیے او شہادت امام حسین تے پہاڑاں دے اندر جنات بھی رو رہے سن۔ روایت بالکل ہر لحاظ نہ ٹھیک ہے، ام سلمہ فرماندیاں نے شہادت امام حسین تے پہاڑاں دے اندر جنات بھی روئے، آسمان بھی رویا، زمین بھی آنسو بہا رہی ہے، خدا دی قسم ایمان والے بھی رو رہے نے۔ ام سلمہ دی ربا جن بدبختہ نے سیدنا حسین پاک تے ظلم کیتا ہے، شہید کرن والے کروان والے شہادت تے راضی خوش ہون والے ساریاں دیاں قبرانو جہنم دی آگ نال بھر دے۔ سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں اللہ جن جن لوگاں نے شہید کیتا ہے اجتماعی طور تے جڑے راضی ہوئے نے یا جنہ مشورہ دیتا ہے انہاں دیاں قبراں تے لعنتاں برسا، قبرانو جہنم دا گڑا بنا دے۔ امام ابن تیمیہ دا بھی یہی موقف ہے، ساڑھے بزرگاں دا بھی یہی موقف ہے، ساڑھی محبت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے نال۔ حضرات رب سچا، رب دا رسول سچا، رسول دا حسین بھی سچا رضی اللہ تعالیٰ عنہ۔ اللہ جتھے امام حسین دیگر شہدائے کربلا لیٹے نے کروڑا رحمتہ نازل فرما، جنہ ویر کمایا جنہ ظلم و زیادتی کیتی ہے انہاں تے قیامت تک اعلانتاں پہ رہی ہیں اور پیندیاں رہن گیا انشاءاللہ۔ اللہ ساڑھے دلان دے اندر اہل بیت دی سچی محبت نصیب فرما، یار زندہ شہد باقی۔ سبحان ربک رب العزت اما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔